با یزید دیا چیخاں نکل گئیاں اما میں 30 سال ملن نہیں آیا اج بھی سجدے چ دعاواں پہ کرنی آئی آپ نے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اما کہن لگی وے کون ہے رو کے کہن لگی اما کدے لی سجدے چ دعاواں کرنی ہے تیرا وہی پردیسی ہی آیا اما نے دروازہ کھولیا ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات رات ڈل گئی اما دی آواز آئی وے با یزید پانی ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے اما جڑے ویلے فجر دی نماز ویلے اٹھی اما بیکھیا با یزید پیالہ پھڑ کے کھڑا ہے کہن لگیاں وے با یزید ستا نہیں عرض کی تھی ستا نہیں کدرے ماں دبی ادب نہ ہو جاواں اما نے پانی نہیں پیتا ماں کائنات دی عظیم ہستی عید گزری نہ چند دن پہلے تو سارے پنڈ والے ویکھیا ہوئے گا کہ سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناندا سی پر جنہ دیا ماما ٹر گئی ہیں وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ مناندے سن تے قبرستان وچ کوئی ماں دی قبر تے پیا روندا سی تے کوئی باپ دی قبر تے پیا روندا سی وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نا جا انہاں کولوں کدے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے میری ملت دے نوجوانوں جو انہاں کولوں پوچھو جنہاں دے ماں پہ ٹر گئے نے انہاں نوں پوچھو ماں تے باپ کی ہوندا ہے کسے یتیم کولوں پوچھو اے بڑی عید آئی تے تساں اپنے گھراں وچ ویکھیا ہوے گا بچی چھوٹی ہوے یا جوان ہوے بچیاں اپنے گھر وچ عید آوے تے بھائیاں کول کپڑے نہیں مانگدیاں بھابیاں تو ڈردیاں بڑھے باپ نو کہہ دیاں نے ابو جی کپڑے لے دیو تیاں دا مان باپ ہوندے تے کوئی بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا تے وڈیرا جا باپ تڑپ کے کہندا نہ جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا ہے اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندا ہی رہے میرا باپ جوندا رہے باپ دی عظمت پوچھنی تے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی دھی سکینہ کولوں پوچھ اے تسی کماں تے صبح جاندے ہو نا تے بچے پوچھ دینا کہ ابو کتھے چلے ہو میں روزانہ ایک گل سنانا میں جدوں پروگرام تے نکلا تے میرے بچے شام نے جدوں مینوں مل دینا تے بیٹی مینوں آ کے روزانہ پوچھ دیے بابا آج کہاں جا رہے میں دسنا کہ بیٹی آج میں فلاں شہر جا رہا تے بیٹی دا اگلا سوال ہوتا ہے بابا کب آئیں گے تو اسی سویرے کماں تے جاندے ہو نا تے بچے پہلا سوال پوچھتے ہیں بچیاں پوچھ دیاں ابو جی کتھے چلے ہو تے دوسرا سوال اپنے باپ نو اولاد پوچھ دی ابو جی کدوں آؤ گے ادا مطلب ہے کہ اولادہ نو پیوما دیاں اڑیکھاں دیاں نے کدوں بابا گھر آؤں کدوں ویر گھر آوے جا کسے یتیم کو پوچھ باپ کی ہوندے ابو دی انگلی پکڑ کے بچہ بازار جو گزر جاوے نا تے بچے نو انج لگ دے جو سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے میں جدے تے انگلی تے ہاتھ رکھے میرے ابو نے میں نو اوہی لے دینا یہ دا مطلب ہے ماں تے باپ دیا بہاراں وکھری گئی ہوتی ہیں کون ہے نمبر کے لاڈ لڈاندہ جے ماں دی قدر انہوں پوچھ جدی ٹر گئی تے باپ دی قدر بھی انہوں پوچھ جڑا یتیم ہو گیا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماواں باؤں دے اے ماواں باؤں دے ماواں دے کلے سوئے فریاد لے جاندے رو رو اپنے چھپے کر جاندے بھائی موہیاں ماواں والے رو رو اپنے چھپے کر جاندے اے باپ مرے
سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ ایک کون کرے رکھوالی بھائی ماں باجے اے ماں باجے محمد بخشاؤ ایک کون کرے رکھوالی اے ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گیڑاواں اے جی کرداؤں تینو کول بٹھا کے اے جی کرداؤں تینو کول بٹھا کے کہ درد پرانے چھڑاؤں اے جی کرداؤں تینو کول بٹھا کے کہ درد پرانے چھڑاؤں اے باغا دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاؤں دے مر جان مالی اے جنہ باغاؤں دے مر جان مالی پھر رب اونا داوالی بھائی جنہ باغاؤں دے مر جان مالی پھر رب اونا داوالی اے جڑا تیرے ویڑے دا باغ ہے نا اے دا مالی تیرا باپ ہے باغ تے تیری ماں نے لگایا پر مالی تیرا باپ ہے تے جنہ باغاں دے مر جان مالی پھر رب ہی انہاں دا والی او باغ اجڑ جاندے نے جنہ دے مالی مر جاون ماں نے جڑا باغ لگایا او دا مالی باپ ہے میری ملت دے نوجوانوں اپنی ماما دے سویرے اٹھ کے قدم چومیا کرو تے ابو دے ہاتھ چومیا کرو میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا کہ جا اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے گا جس دن تو سویرے ماں دے قدم تے باپ دے ہاتھ چومے زمانے تے تیری کانڈ کوئی نہ لگا سکے گا اپنی ماما دے قدمہ دا بوسہ لیا کرو تے اپنے ابو دے ہاتھ چومیا کرو ڈاکٹر غلام فرید صاحب آج بیلی لوگ ساڑھوں آکے پوچھ دینے آسی صاحب تسی خطیب لوگ ممبران تے بیٹھ کے تے ماں باپ دی بڑی عظمت بیان کر دیو ماں باپ دے حقوق بیان کر دیو تے اسلام نے صرف ماں باپ دے حق ہی نہیں دسے اولاد دے حق بھی دسے نے وہ کہندے نے کہ تسی اولاد دے حق ماں پیانوں کیوں نہیں دس دے تو میں چونکہ اجتماع پڑھے لکھے نوجوانہ دے میں عرض کر دے ماں کیا اولاد حقوق دے پردے دے اولے ہو کہ تو انہوں اسی اجازت دئیے کہ تسی ماں پیان دی بے ادبی شروع کر دیو یاد رکھیو میرا جملہ ہمیشہ زندگی چی یاد رکھیو اپنے ماں باپ دی سختی نو کیونکہ آج کل ماں پہ سختی کرن نا تھوڑی جی سختی کرن تے بچے پتہ کی دمکی لگان دے میں گولیاں کھا لانی
نہر چ ڈب کے مر جاگا جے میرے تے سختی کی بلیک میل کر دینے ماں باپ دی محبت نو یونیورسٹیز دے تے کالج دے پڑھے لکھے ہو پتہ کی کہندے نے میری امی تے میرے ابو میرے کلاس فیلو دے سامنے میں جھڑک دیندے نے میری بےزتی ہو جاندی میرے لیے کی حکم ہے لو جملہ سنو اپنے ماں باپ دی سختی نو ہس کے برداشت کر جانا انہوں قرآن دی زبان چوا بالوالدین احسانا کہندے اور اولاد کی احسان ماں پیتے دسو تسی امی دے قدم دباؤ تے احسان کیتا ابو دے قدم دبائے تے احسان کیتا ماں پیندہ علاج کرایا تے احسان کیتا اپنی کمائی ماں پیانو دیتی تے کیا احسان کیتا نہیں اولاد دا تے ماں پیتے احسان ہوندہ ہی نہیں پھر احسان کیے کہ جدو تیرے ماں پہ غصے چو ہون اپنے ماں باپ دے غصے نو ہس کے برداشت کرنا اپنے ماں باپ دی سختی نو مسکرا کے برداشت کر جانا انو بالوالدین احسانا کہندے نے آئی تے ماں پیاں دا ادب ہے وہ ماں نے جھڑک ماری تے تو بھی جھڑک مار دیتی تے ادب کیڑے ویلے کیتا ابو نے ڈانٹ دیتا تے تو گھوری پا کے ابو وال ویکھ لیا تے پھر ادب کیڑے ویلے کیتا اوہی تے ادب دا ویلا سی اوہی تے سر جھکان دا ویلا سی اوہی تے چپ دا ویلا سی اوہی تے ویلا سی بالوالدین احسانا دا مت کدرے باپ نو گھوری پا کے ویکھیں میرے نبی دی بارگاہ ایک صحابی آئے تے نال بچہ سی نبی پاک نے فرمایا بچہ کون ہے انہیں آکھا یا رسول اللہ میرا بیٹا ہے ان میرے نبی نے بیٹے وال توجہ کر کے حضور نے بچے نو پتہ کیا کیا حضور نے فرمایا جڑو تیرا باپ کھڑا ہوئے نا تے اپنے باپ دے سامنے بیٹھی نا ادب ہے میرے نبی سکھا رہے حضور بچے نو فرما دینے ابو کھڑا ہوئے نا تے ابو دے کول بیٹھی نا کھڑا رویں میرے نبی نے فرمایا باپ ٹردہ ہوئے تے اپنے ابو دے اگے نہ ٹری کہ تیرے باپ نو کدرے تیرا پیچھا ہی نہ ہو جاؤ ہائے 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 اتھے سبحان اللہ کہنی سی ویخ میرے نبی اداب سکھا رہے فرمایا اپنے باپ دے اگے نہ ٹری کدرے تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جائے سید عالم نے فرمایا اپنے باپ دا کدے نام لکے نہ پکاری ماں دے قدمت تھلے جنت ہے اللہ اور ڈی ایچے ویچی یا بیریا ٹاؤن چی جدے کل 10 مرلے دا فلاٹ ہوئے نا علامہ صاحب تے ساڑھے پنڈا دے لوگ پتہ کی کہندے نے اب بندہ کروڑا پتی ہے بڑا امیر ہے کیوں ایدے کو لاہور ڈی ایچے ویچنا 10 مرلے دا فلاٹ ہے کاری صاحب جدے کل 10 مرلے دا فلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہوندہ ہے میں نے سچی دسے ہو پنڈ والے ہو تواڈی تے میری امی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے 10 مرلے دے پلاٹ والا بندہ نہیں مان تے جدے قدمہ تھلے جنت ہوئے او ماں کی نہیں امیر ہے تے میں نے سچی دسو اپنی پوری زندگی ویکھیا جنا ساڑیاں ماما ساڑے ابو دے کپڑے بھی دو دیاں کپڑے استری بھی کر دیاں اور جتی پالش کر دیاں کھانا بنا دیاں تے ساڑی امی ساڑے ابو دے قدم دبا کے اپنے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں میں نے سچی دسی وہ ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے جدیاں وہ خدمتاں کر دیوں بابے دی کنی کو شان ہوئے گی یہ دا مطلب ہے کہ ماں دی بڑی عظمت ہے ماں دی بڑی شان ہے اور یار حسن دے 10 حصے کریے نا تے 9 یوسف دے حصے چاہندے نے تے ایک پوری کائنات دے حصے چاہندہ ہے تے جے خدمت دے 3 حصے کریے نا 4 تے وچو 3 حصے ماں دے بندے نے تے ایک باپ دا بھی بندہ ہے ماما دے ادب تے احترام دے نال نال ابو دا بھی ادب احترام کر کیونکہ ماں تیرے باپ دا بھی ادب کر دیئے احترام کر دیئے اولاد دی جنت ماں کو لے پر ماں دی جنت باپ کو لے کائنات جنوں بھی مرتبے ملے انہوں ماں دی دعا نال ملے سنو حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ انہوں سلطان العارفین کیا جاندہ ہے کسی نے پوچھا حضور مرتبہ کتھو لے آجے آپ نے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے 4 دن ہوئی نا تے میری امی کاری صاحب کو لے گئی تے آکھا میرے با یزید نو قرآن پڑھاؤ ایک دن قرآن پڑھ کے آئے نا تے تو انہوں یاد ہے کہ بچہ پڑھ کے آئے تے ماما پوچھ دیا ٹیویشن کی پڑھ کے آئے سبق کی پڑھ کے آئے مدرسے تو کی پڑھ کے آئے آج کالج یونیورسٹی ہے سکول استاد جی نے کی پڑھایا ماما پوچھ دیا نے آپ ہی پڑھ کے آؤں نے تے ماں پوچھ دیئے
ایک دن آئے تھے ماں نے دیکھا بڑے پریشان امی فرما لگی کیوں پریشان ہے عرض کی تھی اماں جی قاری صاحب نے ایک آیت پڑھائی وہ پڑھ کے پریشان آکھے اب تو نکا جیا بچہ ہیں جنہوں کیڑی آیت نے پریشان کیتا عرض کی تھی اماں جی قاری صاحب نے پڑھایا کہ اللہ کے اندر انشکر لی والی والدیک اللہ فرماندہ میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر تے اماں کہہ لگی تو کیوں پریشان ہے عرض کی تھی اماں جی میں چھوٹا جیا بچہ میرے کو دو کام نہیں ہونے یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو یہ دا مطلب ہے صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن آکھے اماں جی آیت پڑھ آیا پر عمل ادو ہونا یا اپنا کراؤ تو یا رب دا میرے کو دو کم نہیں ہونے میں چھوٹا جا بچہ او با یزید دی ماں کنی کو سیانی ہوئے گی کہ اماں نے فرما تو فکر نہ کر جا میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر تو رب راضی کر میں تینوں اپنا حق معاف کیتا ماں بھی بلا ویکھاں ماما دے بغیر رب من کیوں ہے جاندہ ہے با یزید فرماد نے اماں نے اجازت دیتی تے میں جنگل چ جا کے ڈیرے لگا لے 30 سال میں جنگل چ عبادت کی تھی بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال دے بعد فرماد نے دل چ خیال آیا ویکھاں بلا میں کہ ڈاکو وڈا ولی بن گیا تے اے انج کر کے اندر جھاتی ماری تے اندر خالی جڑے رب نو لبن ٹرے لبو ہی نہیں خیال آیا با یزید 30 سالہ چ رب نہیں ملیا چل ہن ماں دی خدمت کریے کدھرے ماں نہ جاندی رہے دوڑے شام دا ویلا سردیاں دی شام گھر آئے نا تے دروازہ کھڑکاون لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے نوجوانوں خواجہ با یزید بستامی نے کنڈا نہیں کھڑکایا کان لا کے سنیا اماں سجدے جی پہ روندی ہیں خواجہ با یزید نے سنیا اماں سجدے جی رو کے پہ آخدی ربا میرا با یزید بھی چھڑ گیا یا اللہ 30 سال گزر گئے میرا با یزید مل نہیں آیا او دی اماں او دے نال ہوندی یا اللہ میں اپنے پتر دا خیال رکھ دی اماں سجدے چ پئی کہندی ہے ربا میرے با یزید تو یوں خیال رکھنا اماں کہہ رہی یا اللہ میرے با یزید نو کنڈا ہی نہ چب جائے نیلی چھت والے آؤ میرے با یزید نو تتی وانا لگے اماں کہہ رہی یا اللہ میرے با یزیدیاں خیراں کرنیاں یا اللہ میرے با یزید نو کدھرے ٹھوکر نہ لگ جائیں انہوں ٹھوٹا بھی نہ لگے با یزیدیاں چیخاں نکل گئیاں اماں میں 30 سال ملا نہیں آیا اج بھی سجدے چ دعاواں پہ کرنی آئی آپ نے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں کہن لگی وے کون ہے رو کے کہن لگی اماں کدے لی سجدے چ دعاواں کرنی ہے تیرا وہی پردیسی آیا اماں نے دروازہ کھولیا ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات رات ڈل گئی اماں دی آواز آئی وے با یزید پانی با یزید پانی پیلا اٹھ کے بیکیا گڑے چ پانی کوئی نہیں کنویں تو پانی لے کے آئے آندیاں نو اماں سو گئی ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے اماں جڑے ویلے فجر دی نماز ویلے اٹھی اماں ویکھیا با یزید پیالہ پھڑ کے کھڑا ہے کہن لگیاں میں با یزید ستا نہیں عرض کی تھی ستا نہیں کدھرے ماں دبی ادب نہ ہو جاواں اماں نے پانی نہیں پیتا عرض کی تھی اللہ میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے نے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ میں نو بلیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگے اماں مینوں معافی دے جیڑی ولایت جنگلاں چ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی جیڑی میں جنگلاں چ ڈھونڈدا رہیا پوچھو با یزید دے کولوں کیویں ماں جھولی بھر دیندی
دو گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دین دی میری ملت دے نوجوانوں اے جنیاں مزاراں تے قبراں تے دیوے بل دینا انہاں سارے بابیاں دیاں سیرت دیاں کتاباں پڑھ کے ویکھ لو جنوں جیڑا بھی مقام ملیا جو ماں دی دعا نال ملیا جی جے تسی چاہندے ہو نا تانوں دنیا چ اللہ ترقی دے وے کامیابی دے وے رزق دے وے شہرت دے وے حسن دے وے سکون دے وے تے کلیہ یہ کہ اپنی ماں دے کولو دعا کراؤ تے اپنے ابو کولو دعا کراؤ تے انہاں دا ادب تے احترام کرو ہر نسبت رسول دا ادب احترام کرو دے نال محبت کرنے والے ہاں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نال محبت کرنا اور ذکر شہداء کربلا کرنا یہ ساڑھے ایمان دا حصہ ہے بلکہ ساڑھا ایمان ہے تو انشاءاللہ العزیز میں تو انہوں شہداء کربلا دا ذکر بھی سناواں گا اور چونکہ والدین دی اصال ثواب دے سلسلہ جمع لے میں دونوں عنوانات نو انشاءاللہ اکٹھے آپ احباب دی خدمت چرز کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی 2 آیات بینات پڑھیاں اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا میں تو ہاڈا پالن ہار میں تو ہاڈا رب حکمن وصیت کرنا کہ جدو عبادت کریو میری ہی کرے آجے اور میری عبادت دے بعد جڑا اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو اور دوسری آیت مبارکہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ تہاڈے تو پلیدیاں دور کر دے وے اے نبی دے گھر والےو ویطہرکم تطہیرا اور تساں خوب پاک صاف تے ستھرا کر دے وا قرآن مجید ان دونوں آیات بینات ایک پاسے اللہ نے والدین اور اپنی عبادت کا ذکر فرمایا اور ایک پاسے اللہ کریم نبی دے اہل بیت دے اطہار دی طہارت انہاں دی پاکیزگی دا ذکر فرما رہے سیدہ زہرا پاک سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہا اپنے بچیاں نے بٹھا کے کھانا کھلا رہی ہیں حضرت امام حسن امام حسین سیدہ زینب حضرت ام کلثوم سارے بچیاں دا بچپن ہے تے سیدہ کائنات فرمان لگیاں بیٹا حسن تو ہاڑے سارے بہن بھائی میرے نہ بیٹھ کے کھانا کھاندے نے مگر میں کچھ دن تو غور کر رہی ہوں کہ تسی میرے نال بیٹھ کے کھانا نہیں کھاندے تے بیٹا حسن تو میرا وڈا پتر ہے کیا تیرا دل نہیں کردا کہ اپنی ماں دے ہتھوں چوں کھانا کھاویں امام حسن مجتبیٰ نے عرض کی تھی امی جان میرا دل کردا کہ میں اپنی ماں دے نال بیٹھ کے کھانا کھاواں مگر نہ کھاواں دی وجہ اے وے کہ چند دن پہلے میں نو کٹھیاں بیٹھے خیال آیا کہ میں تے میری امی جان کٹھے بیٹھ کے کھانا کھائیے اس سے لقمے تے میری نگاہ پہ جائے تے اس سے لقمے تے میری ماں زہرہ دی نگاہ پہ جائے میری امی دا دل کرے کہ لقمہ میں کھاواں تے میرا دل کرے کہ لقمہ میں کھاواں تے اپنی امی تو پہلے لقمہ پکڑ کے میں کھا لواں تے کدھرے میری ماں دی بے ادبی نہ ہو جاؤ اہل بیت اطہار دے گھر بچوں میں تو ماں دا ادب سنا رہا حضرت امام حسن مجتبیٰ نے عرض کی تھی امی جان میں صرف اس واسطے تو آنے نہ بیٹھ کے کھانا نہیں کھاندا کہ میرے تے میری ماں دے درمیان کھانا ہو گئے تے اپنی ماں تو پہلے میں لقمہ اٹھا کے کھاواں تے بے ادبی نہ ہو جاوے گرامی قدر حضرات پتہ چلے آ کہ سانوں گھرے نبی دے گھر والے دے کولو ہی ماں تے باپ دی عظمت تے انہاں دے ادب دا پتہ چلدا ہے اشارہ کچھ رسول کریم تے اپنے خاندان نے ہی سانوں دسیا ہے تو آج دونوں ذکر کٹھے کیتے جا رہے ایک نوجوان اپنے کندھے تے بٹھا کے مائی وڈیری نو کعبے دا طواف کروا رہا اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اے نبی پاک دے صحابی بھی نے تے حضور دے چچا دے بیٹے بھی نے حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان کو خیال آیا کہ نبی دے چاچا زاد نے حضور دے صحابی نے بہت فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لما وہ
انہیں عرض کی تھی لجپال آج جڑی کندھیاں تے مائی بیٹھی ہے میری ماں ہے. آج میں گھر گیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں. میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے میرا گھر کعبے تو 6 میل دور ہے. میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے. گرم پتھراں تے چل کے آیا پاؤں چ چھالے بن گئے. ماں نو کندھے تے اٹھا کے تے کعبے دا طواف کروا رہے ہیں. سوال یہ کرنا کہ ماں دا حق ادا ہویا کہ نہیں. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے کیڑے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی حضور ماں دے سارے حق دی گل کر رہے ہیں کہ آج یہ طواف کروا کے آج میں ماں دا حق نہیں ادا کر دیتا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو ماں دے سارے حق دی گل کرنا ہے. فرمایا تینوں جنم دیواں لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحات جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن تیری ماں نے تینوں دودھ پلایا نا اس دودھ پلاون دے ایک لمحے تے چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تے ماں دے سارے حق کون ادا کرے. تو میری ملت دے نوجوانوں پتہ چلیا کہ سانو نبی دے گھر بھی جو پتہ لگیا کہ ماں دی عظمت کیے باپ دی شان کیے. تو آج دونوں ذکر کٹھے نے اجازت ہوئے تے میں دونوں ذکر کٹھے چھیڑن واسطے اس ماں دا ذکر چھیڑا جیڑی ماں نے حسین ورگا پتر زمانے نو دیتا ہے. انہی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. جنہیں ہاتھ نہیں چکیا نال دا بیلی چکے بولو جگا کے بولو ہلا کے بولو سبحان اللہ. میں پچھلے سال آیا تو تُسا سبحان اللہ کی وہ سارا سال میرے کنہ چو گونج دی رہی. اور میں کوٹلی فرید جانا ہے جا کے مجھے 12:30 تقریر شروع کرنی ہے. انہی سبحان اللہ دے دو میرا اتھے تک گزارا ہو جاوے. ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا. اے مسجدیاں دیواران جو سبحان اللہ دی آواز آوے جڑا نمازی آوے انہوں پتہ لگے کہ اتھے ذکر حسین ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے ساتھ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نہ لحاج کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا بھائی ہاتھ چوکے بولو سارے سبحان اللہ. اچھا ہو سکتا ہے کسی پڑھے لکھے نوجوانوں خیال رکھے کہ ہاتھ کیوں کھڑے کرنے ادھا کی فائدہ ہے. تو ویسے تو تُسا ویکھے حجر اسود دور تو نظر آوے نا دوروں اس طرح کر کے نا استلام کر رہی ہے تے اوہی ثواب مل دے جڑا حجر اسود نو چمن دا ثواب مل دے او استلام نال بھی اوہی ثواب مل دے. اونج میں ہاتھ کھڑے سواستے کروا رہے ہیں کہ اللہ نے سورہ یاسین نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے. تے میرا دل کردا جدو قیامت نو اللہ ہاتھاں نو پوچھے کی کردا سی تے ہاتھے نہ آکھے کہ دودھ چ پانی پاندا سی. ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. جدو تیرے ماہی دا ذکر ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. پروردگار نے فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں. اے نبی دے گھر والے تواڈے تو پلیدیاں دور کر دیواں. وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. فرمایا تو سانو خوب پاک ساتھ ستھرا کر دیواں. کھرولیاں والے قرب و جوار تے آنے والے
اللہ نے نمازی نو حکم دیتا خبردار کوئی نمازی پلیتی دے قریب نہ جاوے اللہ نے حاجی نو حکم دیتا کوئی حاجی پلیتی دے قریب نہ جاوے اللہ نے متقی نو حکم دیتا کوئی متقی پلیتی دے قریب نہ جاوے کیونکہ اللہ نے فرمایا ان اللہ یحب التوابین ویحب المتطہرین اللہ آپ بھی پاک ہے او پاک چیزاں تے پاک لوگاں پیار کردا ہے اللہ جاندہ ہر ایمان والا ہر لحظہ تے ہر لمحہ پاک روے پروردگار نے ارشاد فرمایا نمازی پلیتی دے قریب نہ جامی حاجی پلیتی دے قریب نہ جامی متقی پلیتی دے قریب نہ جامی پتہ لگیا مومنانو حکم ہے پلیتی دے قریب نہ جایا جے پر پلیتی نو حکم ہے محمدیہ دے قریب نہ جایا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری پلیتی نو حکم ہے کہ خبردار محمد دی آل دے قریب نہ جاویں میرا دل کردہ میں دا ترجمہ حضرت پیر بہو کل کروا کے دے ماں بے مرشد نلوہ کدے بولے نہیں او بولے جدہ مرشد علی ہے ہو رچہ بولو سبحان اللہ آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی آل نبی اولاد علی دی صورت شکلیں اونا دی اے نام لیا بس نام لیا لکھ پاپ نہیں رہ دے اے میلے اندر دی جان دی بس نام لیا لکھ پاپ نہیں رہ دے اے میل اندر دی جان دی میاں محمد بخش مینوں تانوں یہ عقیدہ دینا چاہندے نے فرما دے نبی دے گھر والے اینے پاک نے کہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے میاں صاحب دسنا چاہندے نے کہ تیرا تسبیح تے بیٹھ کے اللہ اللہ کیتے بندہ ولی نہیں بندا علی علی کیتے بھی بندہ ولی بن جاندا فرما دے نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی اینے پاک نے نبی دے گھر والے انہاں دا نام لئیے بندہ آپ پاک ہو جاندا ہے بندہ پاک ہو جائے بندہ وَجُ تَحِرَكُمْ تَتَحِيرًا فرمائے خوب پاک صاف ستھرا کراں جدو آئی نا اپنا گھر پاک کرن دی باری تے یا جے علی تے نبی نے رب دا گھر پاک کیتا فرمایا کعبے چو بوتو کڈو انہوں پاک کرو علی نے نبی دے موڑے تے بے کے کعبہ پاک کیتا بتاں تو تے جدو 4000 سال پچھے لے جاواں ابراہیم تے اسماعیل نے کعبہ بنایا عرض کیتی بن گیا جائیے اللہ فرمایا ایک کام ہور کر جو عرض کیتی یا اللہ حکم ہوئے فرمایا وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ فرمایا لوگا رکوع کرنا ہونا ہے سجدے کرنا ہونا ہے حج کرنا ہونا ہے اعتکاف کرنا ہونا ہے طواف کرنا ہونا ہے تے جاندیا جاندیا أن طَهِّرَا بَيْتِيَ فرمایا دو میں باپ پتر نبی ہو جاندیا جاندیا میرا گھر پاک نہیں کر جاندے کھرولیاں والے جدو آئی نا کعبے نو پاک کرن دی باری تے اللہ نے دو نبیاں نو ابراہیم تے اسماعیل نو فرمایا گھر پاک کرو میرا یہ دا مطلب جدو اپنا گھر پاک کرنا سی رب نبیاں تو کرایا پر جدو محمد دا گھر دی باری آئی تے اللہ فرمایا وَيُ تَحِرَكُمْ تَتَحِيرًا انہوں میں آپ پاک کرنا اپنا گھر نبیاں تو پاک کرایا تے محمد دا گھر رب نے آپ پاک کیتا او کنے کو پاک ہو گے جنہوں اللہ نے پاک کیتا آؤ میں انہاں جو آج دو شخصیات دا ذکر کراں ایک حسین دا
تے ایک حسین دی ماں دا جیڑا اس گھرانے دا نوکر بیٹھا اچھا بولے سبحان اللہ اسی تے سنیاں نالے کھاندے بھی نبی دا آل دا واؤں کھاندے بھی نبی دی آل دا واؤں میں تے گلی گلی یہ پڑھنا بڑا لجپال اے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے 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 تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا اچھیاں کھڑولیاں نا جی اللہ تو انہوں اچھا ہی رکھے اچھی پڑھیے نا تو آڑے چو جیڑا بندے نو ایمان ہے کہ میں اپنی کمائی تے پالنا بندہ ہاتھ نیمہ رکھے تے جنہوں لگ دا نا میرا لنگر مدینے ہوندہ ہے وہ بندہ انج ہاتھ کھڑے کرے بڑھائے اتھے ہی رکھیو میں ویکھنا کنے نہیں بلا کھڑے کی تے کیڑا کمائی تے پال دا ہے تے کیڑا محمد دے پتر دا ٹکڑیاں تے پال دا ہے اتھے ایسرا کر کے اکھیاں بند کر لو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے نا ہونا اینی اچھی پڑھو کہ مدینے آواز جاوے تو سارے مل کے میرے نال پڑھئے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ میرا دل کردہ تسی پڑھو میں سنا اچھی آواز نہ پڑھے آجے اے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا رسول اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بسم اللہ بھائی توجہ ہے سارے اندھی بھائی بڑا لجپال سناوا نا دی لجپالی امام حسن مجتبی اسی سنیاں صرف ذکر حسین ہی نہیں کر دے اسی ذکر حسن بھی کر دے آل علم حضرات تشریف فرمانے امام حسن مجتبی آب جلالی صاحب توجہ بھائی سارے امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن گزر رہے تھے آپ نے ویکھے کہ کالے رنگ دا غلام او دیکھو روٹی دا ایک ٹکڑا ہے اب میرے وال ویکھو تے
قریب ایک کتا بیٹھا ہے. او کالے رنگ دا غلام کی کر دے کہ ایک ٹکڑا توڑ کے تے اپنے منہ چ ڈال دے تے ایک توڑ کے کتے دے منہ چ ڈال دے. اسی تے کتے نو دھتکار دینے ہیں نا. پر آ میں تینوں لجپالاں دی لجپالی سناؤں. امام حسن مجتبی ایک ٹکڑا روٹی دا اپنے دیکھا غلام اپنے منہ چ ڈال دے تے ایک کتے دے منہ چ ڈال دے. یہ روٹی کھلانا یہ رب نو بڑا پسند ہے. رازق رب ہے، رزق رب دینا ہے. پر جدو اے ڈیوٹی بندہ اپنے سر لے لینا کہ تیرے بندے نو روٹی میں کھواواں گا. اللہ فرماندا ہے رزق میں وڈنا رازق میں واں. جے میری ڈیوٹی تو لے لئے نا میں تینوں دیتے جانا تو ونڈے جا. آ جڑا رزق کھوان والا معاملہ ہے نا اے تسی غور کریو. جڑا بندہ رب دی مخلوق نو رزق کھلان لگ پوے اللہ دے رزق چ برکت بڑی ڈال دیندا ہے. حضرت امام احمد بن حنبل نے ویکھیا کچھ ایک دن آپ نو پتہ چلیا کہ فلاں جگہ ایک محدث نے بڑی دور ایک محدث واسطے نے انہاں نو احادیث نبی پاک دیاں بڑیاں یاد نے. آپ انہاں کل حدیث پڑھن گئے. پتہ لگیا کہ بابا جی نے نا کو مدرسہ نہیں بنایا پہاڑاں چ ڈیرے لائے نے. آپ ڈھونڈ دے جدو پہاڑ چ گئے نا تو اتھے ویکھیا کہ وہ محدث وہ اللہ دے ولی ایک کتے نو روٹی پہ کھلاندے. آپ قریب بیٹھ گئے. کتا کھا کے کھانا جدو روٹی کھا کے چلا گیا نا تے حضرت امام احمد بن حنبل نے بابا جی نے پوچھیا بابا جی میں ویکھیا تواڈے کو روٹی ایک ہوئی سی تو تساں او بھی کتے نو کھلا دیتی. آپ نے فرمایا کہ میں جس علاقے چ رہنا ایتھے کتے نہیں ہوندے. ایک کتا لگدا کدھروں دوروں آیا سی تے غرض لے کے آیا سی کھانے دی. آپ نے ارشاد فرمایا کہ دورو غرض لے کے ایسی تے میں سنیا حضور نے فرمایا ہے جیڑا دنیا تے کسے دی غرض پوری کرے گا نا رب قیامت نو او دیاں ساری غرضاں پوریاں کر دے گا. امام احمد بن حنبل نے حدیث سنی تے اٹھ کے ٹر پہ. او بابا جی آواز دے کے کہنے لگے پتر تو تے حدیث پڑھن آیا سے تے پڑھ کے نہیں چلے آ تے مڑ کے فرمان لگے جڑی سنی ہے نا آ ایک کوئی بڑی ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے. ہون امام حسن مجتبی نے دیکھیا کہ وہ حبشی غلام ایک لقمہ اپنے منہ چ ڈال دے تے ایک کتے دے منہ چ ڈال دے. آپ دے قریب گئے تے فرمایا آ کی پیا کرنا ہے. انہیں عرض کی تھی لاجپال میں غریب بندہ تے ایک روٹی ملی تے انہوں بھی بھوک لگی تے منوں بھی لگی تے میں انہوں بھی کھلا رہا تے آپ بھی کھا رہا. آپ نے فرمایا تو غلام کدھر ہے؟ انہیں دسیا وہ فلانے دا غلام. آپ نے فرمایا میرے آؤں تک اتھو اٹھی نہ. امام حسن گئے پتہ کیتا کہ او جڑی زمین دا ٹکڑا جڑے جگہ تے بیٹھا سی وہ جگہ کی دیئے. پتہ لگا حضرت عثمان غنی دے پتر دی جگہ ہے. اسے ویلے جا کے انہوں پیسے دیتے تھے. فرمایا وہ جگہ منوں بیچ دے. وہ سارا پورے دا پورا ایک ایکڑ یا قلہ یا جنہ بھی کہہ لو وہ جگہ خرید کے آئے تھے. غلام اتھے ہی بیٹھا تے آکے نہ تو انہوں کاغذات دے کے فرمان لگے جڑی جگہ تے بیٹھا ہے نا یہ ساری تیری اے ساری تیری ہے. تے کوٹھی بنا لے جو تیرا دل کرے بنا لے. میں نے تیری ادا پسند آئی کہ تو کتے نو کانا کھلایا. آپ دے کے چلے گئے. چند دن بعد آپ آئے تھے او اتھے ہی بیٹھا. آپ نے فرمایا میں تینوں زمین دا ٹکڑا تحفہ دیتا سی تے کوئی گھر بنا کوئی مکان بنا. پھر اونج دا اونجی بیٹھا ہے. وہ ہاتھ جوڑ کے کہنے لگا لاجپال میں بھی تیرے گھر دا ہی نوکراں تو آڈے ٹکڑے تے پالدا رہا تو آڈیاں آتا میرے چ بھی آ گیا. تو سا ٹکڑا میں نو دیتا میں کسے ہور نو دے دیتا. تو سا میں نو دیتا تے میں کسے ہور نو دے دیتا. آنی نبی دے گھر والے لاجپال انہاں دے درد دے اتھے جڑے پہ جانا وہ بھی لاجپال ہو جاندے نے. میری ملت دے نوجوانوں اس واسطے میں پڑھیا بڑا لاجپال ہے تیرا گھرانہ. میں آسان کر کے عرض کرا سارے دی سمجھے چاہجے اے ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کر دے نو دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے. ماں دا دل کر دے انو یا مامو گڑتی دے وے تے یا نانا گڑتی دے وے.
تے چل دی کی دیئے وہ تو انہوں پتہ ہی نہ بولو پتہ تو انہوں ہے کیونکہ اے جاگ بیتی بھی ہے تے ہڈ بیتی بھی ہے تھوڑا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے تھی تے جے چاچا پو لکھے نہ گڑتی دے ہی لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیچ بیٹھ کے کہہ دیئے اے اوترا چاچے تے گیا ہے تے جے گڑتی مامے دیتی ہوئے نا تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہہ دیئے ماشاءاللہ ماموں تے گیا ہے ایدہ مطلب ہے کہ پنجاب دی ماں نو پتہ بچہ گھڑتی تے جاندہ ہے اور میں نے سچی دسیو کھرولیاں والے ہو اور جنہ نے گھڑتی چو محمد دی زبان چوسی ہوئے نا محمد تے نہیں سی جانا تے ہور کی دیتے جانا پھر انہا محمد تے جانا سے نا پھر انہا دی صورت بھی نبی ورگی انہا دی سیرت بھی نبی ورگی انہا نو اے عادتہ نانے کھلو بھئی ہاں انہا ویکھیا کہ نانے ورگا تے سخی کوئی نہیں نانے ورگا تے لجپالی کوئی نہیں انہا ویکھیا کہ ساڑھے باب علی ورگا تے لجپالی کوئی نہیں ساڑھی ماں زہرہ ورگی تے کائنات لجپال کسے ویکھی نہیں تے انہا تے گڑتی دا بھی اثر دودھ دا بھی اثر خون دا بھی اثر وہ ایسے لجپال میں نو او بیلی کرنے چے کہہ کے گئے ضرور پڑے ہو اجازت ہوئے تے پڑھا بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ سائیں سردار نے لجپالیاں سنائیاں کہندے ہیں دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اے سنگار فاطمہ اے مولا علی دے گھر دا سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی آپ طیبہ یہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ وہ جنت دی حکمران دے سالار فاطمہ اے سالار فاطمہ وہ جنت دی حکمران دے سالار فاطمہ اور زہرا جدوں دی آئیاں کھڑے ہو گئے حضور اینو کمان تظیم یا کہ پیار فاطمہ اے پیار فاطمہ اینو کمان تظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی مگے نائی کرے فاطمہ تو مگے یہ سردار جو بھی مگے نائی کرے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ وہ مختار کل دی بیٹی ہے مختار
یار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے تے تواڈے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کنیاں تیریاں شانہ نے جے کدے نبی دی شریعت منانا کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری تاجدار چورا شریف اقبال نے فرمایا اے رسول زادی جی بیٹا اچھا علامہ اقبال نے فرمایا اے رسول زادی اے شہزادی کونین میرا دل کر دے میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا شریعت نے منع کیتا ہے تو میری ملت دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دا سارا گھرانہ علاج پا لے میں نے سچی دسی او یار گھر چک میت ہوئے تے رات نیند تے نہیں نہ ہوں دی چند دن قبل مرچہ میرے نہ رہندہ تھے دے مامو فوت ہوئے تے انہاں دی رات نو میت آئی رات کو 2:30 بجے رات گھر والے بھی نہ سوتے تے پنڈ والے بھی نہ سوتے گھر چک میت ہوئے رات نیند نہیں ہوں دی تے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر ہوئے تے بیگانی ایک بھی نہ ہو گئے کل سوات دے اندر ڈسکے دی فیملی فوت ہو گئی دریائے سوات چ ڈب کے پورے ملک نے سوگ منایا یعنی کہ میت گھر میں 2 4 5 7 10 انہاں دی 14 15 16 17 لوگ ہلاک ہو گئے بعد میں سن رہا خبرہ دے اندر کہ اس تو بھی زیادہ لوگ مختلف علاقے دے دریائے سوات چ کل ڈب کے مر گئے گھر چ میت ہوئے نیند نہیں ہوندی سارا ملک سوگوار ہو گیا 71 لاشاں ہون تے بیگانی ایک بھی نہ ہوگے سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویران دیا لاشاں کھبے پاسے بھانجے تے بتیجیاں دیا لاشاں تے پیچھے غلامہ دیا لاشاں 71 لاشاں چکھلو کے تے آسمان والوے کے ڈولے نے بس آئی تے پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کر کے عرض کرا پتران دی اللہ شاہ تے کھلو کے پوچھ دینے راضی ہیں کہ ہور دیں تو آواز آئی حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اسکر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں میں اپنا عباس دے کے بھی راضی ہوں عرض کی دی مدینہ چھڑ کے بھی راضی ہوں سکینہ روندی ویس کے بھی راضی ہوں میں سرنے دے دی نوک دے چڑھا کے بھی راضی ہوں عرض کی دی اللہ دس تو راضی ہیں اللہ نے رجا فرمایا ارجعی الہ ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا اجے بھی میری رضاواں پوچھن والے آؤ فرمایا تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی آؤں جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں او دے تے بھی راضی دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوکو جانا دی منٹی حسین لا کے دین نانے دا وک دا ہی لے لے آئے اکھے جیڑی قیمت ہے جے نانے دا دین بچے گا میں قیمت دے کے بچا مانگا پاویں اکبر دینا پہ جائے پاویں اصغر دینا پہ جائے پاویں قاسم دینا پہ جائے تے پاویں عباس دینا پہ جائے قاسم و عباس دے کے بھی نہ سید ہارے آ اکھے تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی وارے آ قرآن ہے رب نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا میں تانوں حکم دینا جدی امانت ہوئے انہوں دیا کرو خیانت نہ کرو کربلا جو کھلو کے حسین نے آکھیا اکبر تیری امانت تینوں ہی دیتا اصغر تیری امانت تینوں دیتا عباس تیری امانت تینوں دیتا قاسم تیری امانت تینوں ہی دیتا پھر قاسم و عباس دیکھے بھی نہ سید ہاریا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا کچھ بھی نہیں رکھیا
آکھیا سارا کچھ لے لے پر نانے دا قرآن رہے تو زمین تے نہ ڈگن دے میں میرے نانے دا قرآن نہ ڈگے میرے نانے دے اسلام دا پودا نہ مرجھا جائے جتنا خون لینا اج حسین تو دے پتران دا لے لے پر اسلام دا بوٹا نہ قیامت تک مرجھاون دے میں اے ویکھ لو اج بھی مسجدہ وچ اذاناں بھی ہو رہی ہیں نمازاں بھی ہو رہی ہیں حج بھی کعبے ہو رہے ہیں اے سارے ذکر حسین دیاں محفلاں بھی سجدیاں اے دا مطلب ہے کہ اسلام دا بوٹا جتھے حسین پال کے دے گے سن نا امت آج بھی اسے پودے دی چھامیں بیٹھی ہوئی ہے انہیں اپنے پتران دا خون دے کے اسلام دے پودے نو ایسا سر سبز و شاداب کیتا قیامت تک لکھاں یزیدی آ جان اسلام دے پودے نو نقصان نہیں دے سکتے کیوں؟ اے دیاں بنیاداں چو حسین تے دے پتران دا خون ہے